میرے تے تواڈے آقا و مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی ولادت باسعادت ہوئی۔ ہن میلاد دے جلسے سارے تسی آئے ہو تے رات بھی وہی ہے جس رات حضور تشریف لے آئے۔ ہن کسے چہرے اتے وٹ نہیں ہونے چاہیے، مسکراہٹ ہونی چاہیے۔ ادھر والے ہو تے چہرے اتے مسکراہٹ ہوئے، کیونکہ وٹ ہمیشہ وہ چہرے تے ہوندے نے جڑا نام مننے میلاد نو، جڑا نہیں مندا کہ حضور دے ذکر میلاد دی محفل کیوں سجاندے ہو۔ اسی کہنے ہیں تواڈے گھر جمے جدوں چھوٹا جنہ بال ہے تے گھر گھر ونڈو تسی لڈوآں دے تھال ہے تے خوشی نال ہووے ہر دل جی نحال ہے، ہوش کر ملّاں ہے تے آمنہ دا لال ہے۔ سانو تسی کہندے ہو میلاد مناؤ نا، ملّاں جی سانو اس کام تو ہٹاؤ نا۔ تو یہ میلاد منانا اور محفلیں سجانا یہ اہل سنت کی روح کی غذا ہے۔ اسی حضور دا ذکر نہ کریے تے ساڈی روح نو چاشنی نہیں ملدی۔ جس طرح اسی کھانا کھا کے تے جسم نو طاقتور کرنے ہاں، انجے ہی اسی حضور دا ذکر کر کے روحاں نو طاقتور کرنے ہاں۔ جنہاں گوڈیاں تے ہاتھ رکھے نے، گوڈیاں تو ہاتھ لا دیو، دو زانو ہو کے بہو محفل پا کے، جس طرح گوڈے اتے کھڑے کر کے نہیں بہنا چاہیے، دو زانو ہو کے بیٹھو یا چوکڑی مار لو، بڑی مہربانی۔ 101 واری سبحان اللہ کہیے تے ایک تسبیح بن دی ہے، جنہیں تسی بیٹھے ہو ایک واری آنکھو اندازہ لا لینا کنیاں تسبیحیں بن گئی۔ حضور دا فرمان ہے جڑا بندہ ایک واری سبحان اللہ آکھے اللہ انہوں 90 نیکیاں عطا فرما دیندہ ہے۔ اے نہیں پتا اساں زندگی جنیاں نیکیاں کیتیاں اللہ ساڑیاں قبول کرنیاں کہ نہیں یا کیتیاں نے کہ نہیں، پر حضور دی زبان جو جڑے لفظ نکلے نے وہ غلط نہیں ہو سکتے، کیونکہ جنہیں آکھنا سبحان اللہ انہوں 90 ملنیاں ہی ملنیاں نے۔ جدوں محفل چاہ جاندے ہو تو اے نیکیاں ضائع نہ کریا کرو۔ اللہ تواڈے ذوق میں سلامت رکھے۔ قبلہ بھائی آصف صاحب نے توانو بڑا گرمایا اور بڑی ساڑے ایمان نو جلا دیتی، جلا نہیں جلا، سمجھ آئیے نا؟ وہ ایک نعت خان شیر پہ پڑے پہ ایک دن بلبل نے کوئل نو دتا تانا، خورے تو کیڑی تقصیر نو پھڑی ہوئی ہیں، تیری مست آواز تے رنگ کالا، تے حسن دے نال تو لڑی ہوئی ہیں۔ تے اگوں کوئل نے موڑ جواب دیتا، میں کسے کیسیو شیر تقصیر نو نہیں پھڑی ہوئیاں، لگی ٹھیس تے ہو گیا رنگ کالا، میں عشق رسول اچ سڑی ہوئیاں۔ میری ایک گل ذہن اچ رکھیا جے، نبی پاک دا عشق ساڑدا نہیں ٹھاردا ہے۔ تو ایسے شعر نہ سنیا کرو تے نہ پڑھیا کرو۔ حضور کا عشق جلا نہیں دیتا بلکہ جلا دیتا ہے۔ کم از کم اینا چیزانوں سانوں سمجھنا چاہیے۔ دوسرا لفظ ہے ایک لفظ جمنا، نعت چگے لفظ پڑھیا گیا ہے کہ حضور انج تے کوئی ہور جمعہ ہی نہیں، جویں اللہ دے جنم جویں تواڈی ماں نے تانوں پیدا کیتا ہے انج تے ہور کوئی جمعہ نہیں۔ لفظ جمنا اے دا معنی پیدا ہونا ہی ہے، یہ پنجابی دا لفظ ہے، معنی اے دا پیدا ہونا ہی ہے، لیکن اے لفظ بطور تانا استعمال ہوتا ہے۔ مثلا کی جمن پیاس ہے، وہ جم کے رنگ لا چھڑے نہیں، ایدے نالوں نہ ہی جمدا تے چنگا سی، وہ تیرے جمن تے کون راضی سی۔ تو جیڑا لفظ بطور تانا بولیا جاندہ ہوئے وہ پاکاں واسطے استعمال نہیں کرنا چاہیے۔ اسی محفلیں اس واسطے سجانے ہیں کہ تربیت ہوئے، نیرا کنہ دا چسکا لے کے کرائیں ٹور جاننا کوئی فائدہ نہیں، کہ نعت سنی کنہ دا چسکا لیا، پیسے سٹے بلے بلے ہو گئی تے کرانوں چلے گئے تے فائدہ ایک کانے دا نہ ہویا۔ سانوں کم از کم ایک گلنا سمجھنی چاہیے نے کہ اسی محفل حضور دی وچ بیٹھے ہیں، کنا عدم ملحوظ خاطر۔ بس میں قرآن مجید دی آیت پڑھی ہے بلا تمہید، توجہ نال میریاں ایک گلاں شروع والیاں اگر سماعت کرو گے میلاد سمجھ آ جائے گا۔
حضرات رب کائنات نے ارشاد فرمایا کل اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوکاں نو کہہ دیو بفضل اللہ جدوں تواڈے تے اللہ دا فضل ہوگے وبرحمتہ اور دی رحمت ہوگے فبذالک فلیفرحوا پھر خوشیاں منایا کرو. یہ جو فلیفرحوا یہ یفرحوا جو ہے یہ فرحت سے نکلا ہے. فلیفرحوا پھر خوشیاں منایا کرو. ہوا خیر مما یجمعون فرمایا او دے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے ہو. شیخ محقق علی الاطلاق محدث الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج کے اندر رقم فرماندے نے اے آیت کریمہ میرے تے تواڈے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دی طرف منسوب ہے. یعنی آیا کریمہ حضور دے میلاد نو بیان کر رہی ہے. اگر شیخ محقق دی گل تے غور کریے او کہندے نے آیت کریمہ حضور دا میلاد بیان کر رہی ہے تے جیڑی آیت کریمہ ہے اگر وہ پڑھیے تے رب کائنات نے اس آیت کریمہ دے اندر دو منصب بیان فرمائے, دو مرتبے بیان فرمائے, ایک فضل ایک رحمت. ہن اساں ویکھنا کیا اگر نبی پاک دے میلاد دی طرف آیت منسوب ہے کیا اللہ نے اپنے محبوب نو فضل بنایا ہے یا اللہ دے محبوب رحمت بن کے آئے نے؟ آؤ اللہ دا قرآن پڑھیے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا. عام فضل نہیں, اللہ نے وڈا فضل بنا کے بھیجے ہے. وما ارسلناک الا رحمتا للعالمین, ایک جہان واسطے نہیں, دو جہانہ واسطے نہیں, رب کائنات نے حضور نو عالمین واسطے رحمت بنا کے بھیجے ہے. ہن سانو پتہ لگ گیا اللہ دے نبی فضل بھی نے, اللہ دے نبی رحمت بھی نے. ہن ہر سنی اکھاں بند کر کے یقین کردا ہے کہ واقعتاً شیخ محقق اپنے موقف تے ٹھیک نے. یہ آیت کریمہ واقعی حضور دے میلاد نو بیان کر رہی ہے. بہت سارے لوگ نے جنہاں دے اذہان مختلف ہو سکتے ہیں. کئی کہندے نے میلاد تو منانا جائز ہی نہیں. تو جڑی آیت کریمہ میں پڑھی ہے تو استدلال میں کر دیتا ہے قرآن دی آیات دو پڑھ کے رحمت بھی نے فضل بھی نے. چونکہ فضل و رحمت دے ملن تے خوشی دا حکم ہے. حضور فضل بھی بن کے آئے نے, رحمت بھی بن کے آئے نے. اس واسطے اللہ کہندا میرا نبی تواڈے کول میرا فضل بن کے آیا ہے, میرا نبی میری رحمت بن کے آیا ہے. اے دی آمد تے خوشیاں منایا کرو. علماء اہل نکات نے چونکہ ریکارڈ ہو رہی ہے, اگر کوئی بندہ بعد سنے تو انہوں پتہ لگے اس آیت کریمہ دے اندر جار مجرور دا تکرار ہے. حروف جارہ ہوندے نے 17, انہاں دا پہلا حرف با اس آیت دے اندر تکرار نہ لایا ہے. اور علماء اہل نکات فرماندے نے آیت دے شروع وچ جدوں بھی حروف جارہ دا کوئی حرف آ جائے اللہ اتھے تاکید ارشاد فرماندا ہے. ہن رب شروع وچ 3 تاکیداں دے رہا ہے, قل بفضل اللہ وبرحمتہ فبذالک. ادھر والے بھی آکھو سبحان اللہ. تساں اے نہ سمجھنا بھی ساڈے ول دھیان نہیں شاہ جی دا تے اساں سبحان اللہ نہیں آکھنی, انج نہیں. تساں میرے کہن تو بغیر ہی آکھنی. ادھر والے بھی آکھو سبحان اللہ. چہرہ میرا سامنے ہو تے کان میرے ادھر ہی نے, اے ذہن وچ رکھیا جے. سننا میں جنہ کنا نال او ادھر نے, ایک ادھر ہے تے ایک ادھر ہے. تے تساں بولنا ہے تے میرے کان چ آواز آئے گی, مینوں پتہ لگنا ہے بھی جیوندے نے. ہن توجہ کرو, رب کائنات نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک. اگے فرمایا فلیفرحوا, فا ضمیر لیفرحوا امر, امر غائب, الامر للوجوب, امر ہمیشہ وجوب واسطے آیا ہے. اے حکم ہے اللہ دا. اوے میرا نبی تیرے کو فضل بن کے آیا, تواڈے کو رحمت بن کے آیا. فلیفرحوا, میں حکم دینا خوشیاں منایا کرو.
ہن جیڑا کہندا جائز نہیں، میں دسنا چاہنا اگر قرآن چ نماز دا حکم آوے تے نماز فرض، اگر روزے دا حکم آئے تے روزہ فرض، اگر حج دا حکم آئے صاحب استطاعت تے حج فرض، اگر زکات دا حکم آئے زکات فرض ہو سکتی ہے۔ او سنیوں جے میلاد دا حکم قرآن چاہے تے میلاد ضروری کیوں نہیں ہو سکتا؟ تو یہاں پہ یہ نہیں ہے جائز یا ناجائز، یہاں پہ ضروری ہے۔ اگر رب کائنات نے لفظ فرمائے ہوا خیر مما یجمعون، یہ ہو دے نالوں بہتر ہے جو تسی جمع کر دیو۔ وہ جمع ہمیشہ دو چیزاں کیتیاں جاندیاں، یا مال جمع کیتا جاندہ ہے یا اعمال جمع کیتے جاندے ہیں۔ وہ مال جمع کیتا جاندہ ضرورت زندگی واسطے، اعمال جمع کیتا جاندے ہیں ضرورت آخرت واسطے۔ اللہ فرماندہ لوگو میرے نبی دا میلاد منایا کرو، وہ جیڑا مال دنیا واسطے جمع کر دیو اے ہو دے نالوں بھی بہتر ہے جڑے عمال آخرت واسطے جمع کر دیو۔ میرے نبی دا میلاد ہو دے نالوں بھی بہتر۔ اگے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو، اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ دیاں لا تعداد نعمتاں نے جنہاں نو گننا شروع کر دئیے تے نہیں گن سکدے۔ حضرات توجہ کرے جے، مثلا ہاتھ نعمت، اکھاں نعمت، زبان نعمت، پیر نعمت، دولت نعمت، اولاد نعمت، یہ ساریاں کی نے؟ تو سارے سبحان اللہ آکھنی ہے تو میں نو پتہ لگنا، یہ ساریاں کی نے؟ نعمتاں۔ اللہ آندہ ہے اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ چرچا انہوں نے کہندے کہ 5-7 بندے کسے کمرے چ وڑ جان تے اندروں مار کے کنڈی تے اکھاں پاڑ کے ایک دوجے ولویندے رہن، اینوں چرچا نہیں آکھدے۔ چرچا کنوں آندے نے؟ او ولی پر بوڑے والے ہو، چرچا کہندے نے جویں تساں اشتہار چھپوا کے اعلان کرا کے لوکاں نوں دسیا اوے محفل وچ آیا جے حضور دا ذکر کرانا ہے، یہ ہے چرچا۔ اعلان کرا کے دسیا جے لوکاں نوں اسی محفل میلاد کرانی ہے، اینوں کہندے نے چرچا۔ اللہ فرماتا اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ او ہن توجہ کرے، دولت نعمت ہے، دولت نعمت ہے۔ اللہ آندا چرچا کرو۔ تو اڈے وچوں کوئی بندہ ایتھوں باہر نکلے تے گلیے پہ جائے تے چرچا کردا جائے تے روڑا پاندا جائے، اوے لوکو میرے کول 1 کروڑ روپیہ جے، اوے لوکو میرے کول 1 کروڑ روپیہ جے۔ دولت نعمت ہے۔ اگر بندہ ایدہ چرچا کرے گا، ایک گلیے چرچا کردہ لنگے گا، دوجی کسے لنگن ہی نہیں دینا۔ فرنٹ سیٹ والے بیٹھے ہو تو انہوں تینجے کو امانت تر گیا آئے گا تو لے جائے گا، ایسا نہیں بولنا۔ فرنٹ سیٹ والے دا بہت حق بندا بولن دا۔ فرنٹ سیٹ والا بندہ سو جائے تے ڈرائیور تے کوئی بھروسہ نہیں۔ اگر تسی چاہندے ہو گڈی سیدھی رہے تو سبحان اللہ آکھنی ہے۔ میرے سامنے بیٹھ کے اکھا مند نہیں کرنی ہے، منوں سستی نہیں پانی، بڑی مہربانی۔ تساں سبحان اللہ آکھنی ہے، ماشاءاللہ بڑی مہربانی۔ اجے بھی نہیں تساں آکھی سبحان اللہ، اللہ اکبر۔ توجہ جی، دولت دا کو چرچا کرے، اللہ دی نعمت ہے۔ اللہ آندہ ہے میں اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ کو دولت دا چرچا کرے تے بندہ ایک گلیے چرچا کرتا لنگے گا تے دوسری کسے لنگن نہیں دینا۔ اولاد نعمت ہے۔ اگر کو بندہ باہر کھلو کے آکھے اوے لوکو میرے 8 پتر نے، تو کوئی آکھے گا ایڈا بڑیائی نال کیوں دسنا ہے، جے تیرے 8 نے تے گامے دے 10 نے۔ مولا دولت نعمت ہے، چرچا کریے تو لوکی کھو لیں دینے۔ اولاد نعمت ہے، چرچا کریے تو لوکی مذاق کر دینے۔ مولا یہ تے دس کیڑی نعمت دے چرچے دا حکم ہے؟ فرمایا جی دے صدقے تینوں کائنات دیاں اے نعمتاں عطا کیتیاں، او دے آن دے چرچے کریا کر، پھر ساریاں نعمتاں دا حق ادا ہو جائے۔ اس ایک نعمت دی آمد تے چرچے کریا کر، تے جنیاں نعمتوں دے صدقے دیتیاں نے انہاں ساریاں نعمتاں دا حق ادا ہو جائے۔ ہے توجہ؟ پھر قیامت والے دن ہر نعمت دے متعلق ساڈے کو سوال کیتا جانا، ہر نعمت دے متعلق پوچھا جانا۔ مثلا سانو پوچھا جائے گا تینوں ہاتھ دیتے سن قرآن پکڑن واسطے چوری کردہ رہے، اکھان دیتیاں سن روضہ رسول دی زیارت واسطے تے غیر عورت عمل تکدہ رہے، اور زبان دیتی سی نبی دیاں ناتا پڑھن واسطے تے گالی گلوچ تے چگلی تے جھوٹ بولتا رہے، اور پیر دیتے سن مسجد چل کے جان واسطے تے سینما ہال چل کے جاندہ رہے ہیں، دولت دیتی سی نیک کما تے خرچ کرن واسطے،
کنجراں کنجریاں تے خرچ کردا رہے ہیں اولاد دتی سی دین دی تعلیم دلواویں تے تو انہاں نو ایکٹر بنا چھڈیا او سنیو جے چھوٹیاں چھوٹیاں نعمتاں دے متعلق رب ساڈے کولوں پوچھنا ہے تے جدے صدقے اللہ نے اے ساریاں نعمتاں دتیاں نے کیا رب اے نہیں پوچھے گا اس نعمت دے آن دیاں خوشیاں بھی کردا رہے ہیں کہ نہیں کردا ساریاں نعمتاں دے متعلق پوچھنا ہے اللہ نے تے پھر بلا شبہ اس نعمت عظمہ دے متعلق ضرور سوال کیتا جائے گا بولو دے آن دیاں خوشیاں کردا رہے کہ نہیں تے جے پوچھنا ہے ساڈے کولوں آئے اساں کہنا فضل رب اولا اور کیا چاہیے فضل رب اولا اور کیا چاہیے فضل مینوں نہیں پتا پوری محفل ہی تساں کسی نعت خان نال پڑھیا کہ نہیں اس گل دا مینوں نہیں پتا لیکن ہر ایکشن دا ری ایکشن ہوندا ہے جویں دا میرے والوں ایکشن ہوے تہاڈی طرفوں ری ایکشن ہوندا ہونا چاہیے مینوں پتہ لگے تسی جاگ رہے ہو ہن پاویں سارا شعر تانوں نہیں بھی آوندا تے کوئی گل نہیں اور کیا چاہیے اے تساں اونچی آکھنا ہے فضل رب اولا اور کیا چاہیے فضل رب اولا اور کیا حضرات ساڈے کول چنڈے کوئی نہیں اللہ سانو بازو دیتے ہوئے نے جدوں قیامت والے دن اس محفل پاک دا ذکر اوتھے کیتا جانا انہاں کہنا مولا انہاں کول چنڈے تے کوئی نہیں سن سانو لہرا کے چنڈے بنا کے تیرے نبی پاک دیاں نعتاں پڑھدے رہے دعائیاں پے گئیاں تے بیڑے پار ہو جانے ہن مل کے پڑھو فضل رب اولا اور کیا چاہیے فضل باوانو چنڈے بنا کے ہون لہرا کے پڑھو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے حضرات رب کائنات نے فرمایا جبریل نور دی چادر لے کے آ عرض کی تھی مولا چادر آ گئی ہے فرمایا چھتی جا مکے جا کے میرے گھر دی ننگے چھت تے جا کے نور دی چادر پا عرض کی تھی مولا اکے کپڑے دیاں چادراں تے پیندیاں ویکھیاں نے اج نور دی چادر پہلی باری جواب آیا او دے آن تو پہلے اساں کچیاں کوٹھیاں دیاں چھتاں جدوں نور دیاں چادراں نال کج دینیاں نے جدوں سونا آ جائے گا او بے کساں دا کس بنے گا بے آسریاں دا آسرا بنے گا بے سہاریاں دا سہارا بنے گا حضرات توجہ کرو جبریل آ گئے بیت اللہ تے نور دی چادر پائی آسماناں تے بدل گجیا جبریل پوچھیا تو کیوں گجنا کہندا مینوں وی دے جبریل پوچھیا کی پیا منگنا کہندا جو نبی پاک دی ولادت دا صدقہ بیت اللہ نو ملے آئے او مینوں وی عطا کر جبریل کہندا میں کون او دین والا او دے کول منگ لے جن نے بیت اللہ نو عطا فرمایا او دے کول منگ جن نے بیت اللہ نو دیتا ہے ہن توجہ کرے جے میں مثال دین لگا اللہ کرے سمجھ آ جائے کسے پنڈ برات بیٹھی ہوئے نا تے منگن والے آ جاندے منگن اندر وڑے گا تے سب تو پہلا پورے مجمع تے نظر پائے گا تے او دی نظر اس بندے تے پہلا جائے گی جن نے بوس کی دا سوٹ پایا ہو نویں کپڑے پائے ہون ویل لک ہوئے ویل ڈریس ہوئے او دے کول جائے گا انہوں جا کے آکھے گا چوری صاحب مبارک ہوئے وہ آندھا میں نہیں اگر تسی کسے برات نال گئے ہو تو تانوں پتہ ہی ہونا ہے تے جے کسے بلایا ہی نہیں کری تے پھر میں میرا کوئی قصور نہیں
ਜਾ ਕੇ ਆਖੇਗਾ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ, ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਨਾ ਵੀ ਚੰਗਾ ਸੂਟ ਪਾਇਆ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲ ਜਾਏਗਾ, ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ। ਉਹ ਆਂਦਾ ਮੈਂ ਨਹੀਂ, ਆਂਦਾ ਜਨਾਬ ਫਿਰ ਉਹ ਕੌਣ? ਹੁਣ ਸ਼ਰਾਰਤਨ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਉਸ ਬੰਦੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਜਿਹੜਾ ਰੱਜ ਕੇ ਕੰਜੂਸ ਹੈ, ਜਿਹਨੇ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਕੱਖ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਉਹਦੇ ਵੱਲ ਆਖੇਗਾ ਉਹ ਜਿਹਨੇ ਬਾਸਕਟ ਪਾਈ ਹੈ ਉਹੀ। ਹੁਣ ਉਹਦੇ ਕੋਲ ਜਾਏਗਾ, ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖੇਗਾ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ। ਉਹਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਤਾਂ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਕੱਖ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਉਹਨੂੰ ਪੈਂਦਿਆਂ ਪੁੱਛੇਗਾ ਤੈਨੂੰ ਘੱਲਿਆ ਕਿੰਨੇ? ਆਖੇਗਾ ਜਨਾਬ ਉਹ ਜਿਹਨੇ ਬੋਸਕੀ ਦਾ ਸੂਟ ਪਾਇਆ ਨਾ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਕੱਲਿਆ। ਆਂਦਾ ਮੈਂ ਨਹੀਂ। ਆਂਦਾ ਜਨਾਬ ਫਿਰ ਉਹ ਕੌਣ ਹੈ? ਹੁਣ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਅੱਲਾ ਕਰੇ ਜੁਮਲਾ ਸਮਝ ਚ ਆ ਜਾਏ। ਉਹਨੇ ਹੁਣ ਉਸ ਬੰਦੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਹੈ ਜਿਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਬੈਗ ਹੈ। ਅਗਰ ਤੇ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਸ਼ਾਦੀਆਂ ਕੀਤੀਆਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੋਣਾ ਬੈਗ ਕਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ ਜਦੋਂ ਬੈਗ ਵਾਲੇ ਕੋਲ ਜਾਏਗਾ ਨਾ ਤੇ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖੇਗਾ ਨਾ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ। ਉਹਨੇ ਨਹੀਂ ਆਖਣਾ ਮੈਂ ਨਹੀਂ, ਉਹ ਆਖੇਗਾ ਭਾਵੇਂ ਮਾੜਾ ਹੀ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਪੁੱਤਰ ਵਿਆਹਣ ਆਇਆ, ਰਾਜ਼ੀ ਕਰਕੇ ਗੱਲਾਂਗੇ। ਹਾਏ हज़रात बदल रब दी बारगाह चर्द कर दे मौला अता फरमा। अल्लाह फरमांदा बदला वरना शुरू कर दे। बदल कहंदा मौला अगे जदों हुक्म देंदा रहा वरदा रहा, अज कोई नवा नहीं वरना। आवाज आई अगे जदों वरदा रहा वो पानी दियां छिट्टां पांदा रहा, पानी दियां कणियां पांदा रहा। हुण पानी दियां छिट्टां नहीं पाणियां, एक कणी अंबर दी पा, एक कणी ज़ाफरान दी पा, एक कणी मुश्क दी पा, एक कणी कस्तूरी दी पा। फजावा महक जान गिया, रौले पै जाणगे, मुबारक होवे सोना आ गया। रब ने नाम दिता है। हुण तवज्जो करे जे अल्लाह दा कुरान कहंदा वल्लैल इज़ा अस्अस वस्सुबह इज़ा तनफ़्फ़स। रात दी कसम है, अल्लाह दी कसम उठा के कहना ऐ ओ रात है। हाय अल्लाह फरमांदा रात दी कसम है जेड़ी रुक रुक के गुजर रही है। वस्सुबह इज़ा तनफ़्फ़स, ते सुबह दी कसम है जड़ी तेजी नाल आ रही है। मुल्ला मोइन काशफी फरमांदे ने रात रब दी बारगाह चर्ज कर दी है मौला मैं रोक रोक के इस वास्ते गुजर रही हां तेरे नबी दी विलादत दी निस्बत मैनू मिले। सब कहती है मौला मैं तेजी नाल इस वास्ते आ रही हां तेरे नबी दी विलादत दी निस्बत मैनू मिले। जे रात कहती है मौला अगर निस्बत मुस्तफा मैनू ना मिली तो मैं महरूम रह जाना। सब कहती है अगर निस्बत मुस्तफा मैनू ना मिली तो मैं महरूम रह जाना। रब फरमाया ए रात ते सुबह गम ना करो मैं अपने नबी नू कलांगा ही उदों रात जा रही होवेगी सुबह आ रही। ते कदों आई है विलादत? रात जा रही सी सुबह नूर पीर दे वेले। पर तुहानू पता है इनू नूर पीर दा वेला क्यों आखदे? हुजूर ने नूर ते जिस दिन आए हो सी पीर दा। और ये भी मैं नाल दस दिया जावां असी मिलाद क्यों मनाने हैं? अगर सानू को पूछे सुन्नियो क्यों मिलाद मनांदे हो ते असी आखने हैं मौला मिलाद दे नबी। इंज नहीं सारे मेले नाल मिल के आखोगे फिर तुहानू समझ आएगी मैं की आख्या है। सारे आखो मौला मिलाद दे नबी। और नबी दा मिलाद मनाना ही उन्हें जिन्हों नबी नाल मिलन दा शौक। बंदा कहंदा सहाबा तो मिलाद नहीं मनाया तो आप क्यों मनाते हो? अगर सहाबा ने मनाया है तो उन्होंने झंडियां नहीं लगाई आप क्यों लगाते हो? उन्होंने बैनर्स नहीं लगाए आप क्यों लगाते हो? उन्होंने मर्चां नहीं छड़ लाइयां तुसी क्यों लांदे हो? ते मैं ते दुआ करना हर मिंबर ते बह के यही दुआ करना या अल्लाह शाला नबी दे मिलाद दे मुनकिरां नू ए मर्चां लड़दियां ही रहन। हौली तुसां सुभान अल्लाह आखी इस जुमले ते वड्डी आखनी चाहिदी सी।
اللہ اکبر. ہن توجہ کر جے اگر یہ مسئلہ سمجھ آ گیا تو میلاد دی حقیقت سمجھ آ جائے گی. صحابہ نہیں منایا تو تسی کیوں مناندے ہو؟ ہن توجہ کر جے ساڈی دلیل کی ہے. ایک ہوندی ہے جڑ، ایک ہوندا تنا. اے غور نال سنیا جے. ایک ہوندی ہے جڑ، ایک ہوندا تنا. او جڑ ہووے تے تنا ہوندا ہے، جڑ نہ ہووے تے تنا نہیں ہوندا. جڑ زمین وچ ہوندی ہے، تنا باہر ہوندا ہے. جڑ پھل نہیں دیندی، تنا پھل دیندا ہے. تے جے کوئی تنے نو جا کے آکھے وہ تیری جڑ پھل نہیں دیندی تو کیوں دینا ہے؟ وہ آکھے گا بدبختا میری جڑ ہے تے پھل دے رہا. جے میری جڑ نہ ہوندی میں کدی پھل نہ دیندا. پر میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کر دیے، میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا. وہ صحابہ ساڈی جڑ نے، انہاں میلاد منایا تے اج اسی منا رہے ہیں. پر فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے سن، اسی اپنے دور دے مطابق منا رہے ہیں. اگر کوئی آکھے انہاں جھنڈیاں نہیں سن لائیاں تے تسی کیوں لاندے ہو؟ او جدوں قرآن پاک پتراں تے لکھیا جاندا سی، قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی، قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی. او پاک کلام لکھن واسطے جدوں کاغذ میسر نہیں سی تو جھنڈیاں دا تقاضا کرے تے پاگل ہے. کہندا انہاں بینر نہیں سن لائے تے تسی کیوں لاندے ہو؟ او نبی پاک دے چچا حضرت حمزہ شہید ہوئے، ایک چادر نبی دے چاچے دا سر کٹ دن تے پیر ننگے، اور پیر کٹ دن تے سر ننگا. آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیراں اُتے کہا پا دیو. او جدوں کفن واسطے کپڑا میسر نہیں سی تو بینراں دا تقاضا کرے تے کف پاگل ہے. اوے میلاد انہاں بھی منایا، میلاد اسی بھی منا رہے ہیں. پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق مناندے سن، اسی اپنے دور دی سہولیات دے مطابق منا رہے ہیں. راندا جی تسی مرچاں لاندے ہو، میں تبرانی دی روایت عرض کر لگا. طاؤس طبری یمن چو چلیا، اور یہ روایت صرف طاؤس طبری واسطے نہیں، اللہ دی قسم اٹھا کے نہ ہر نبی دے اس امتی واسطے نے جڑے ہر میلاد تے اپنے گھراں نوں وی سجاندا ہے تے مسجداں وی سجاندا ہے. اور یہ دعا اج بھائی اجمل واسطے بھی ہے تے انہاں دی پوری ٹیم واسطے، اور جڑے تسی آئے بیٹھے ہو تواڈے واسطے بھی ہے. طاؤس طبری یمن چ چلیا تے انہیں تھیلا تے اپنے ساتھیاں نوں نال لے کے چراغ وچ رکھ لے، بتیاں رکھ لیاں، تیل نال لے لیا تے چلدا چلدا مسافت طے کر کے تے جناب مدینہ شریف مسجد نبوی آیا. اندر داخل ہوئے نا وہ بندے، اگے حضور دے صحابہ بیٹھے سن تے وہ اپنی گلاں کر رہے سن. تے طاؤس طبری نے اپنے ساتھیاں نوں کہا وہ مسجد وچ رسیاں ٹنگ دیو. پوری مسجد وچ رسیاں لٹکا دتیاں گئیاں، وچ چراغ لا کے تیل وچ پانی ملا کے وچ پایا، بتیاں کڈ کے ہر چراغ وچ رکھیاں. ادھر مسجد روشن کیتی، ادھر میرے آقا تشریف لے کے آ گئے. ادھر مسجد روشن ہوئی، ادھر آقا تشریف لے کے آگئے. ہن آقا دا فرمان سنو. آقا فرمان مسجد نو کن نے روشن کیتا ہے؟ عرض کیتی حضور یمن تو طاؤس آیا ہے جن نے مسجد نو روشن کیتا ہے. آقا دی زبان دے لفظ سنو. آقا فرمان نورت المسجد کا نورت الاسلام. او مسجد روشن کرنا لیا انج لگدا ہے جویں اسلام روشن کر چھڑے. نورت اللہ فی الدنیا والآخرہ. اور مسجد روشن کرنا لیا اللہ تینوں دنیا تے بھی چمکا دے، تینوں آخرت وچ بھی چمکا دے. ہونے ہر اس امتی واسطے وے جڑا اپنے گھراں نوں وی سجاندا ہے تے اپنی مسجداں نوں وی سجاندا ہے، اور حضور دا ذکر کر کے اپنے دلاں نوں وی سجاندا ہے. مینوں آندا جی عیداں تے دو نے تے تسی ملا عید میلاد النبی تریجی تساں کتھوں کڈ لئی؟ میں کہا پاگلا پیدا کرن والے دی قسم، جے تریجی عید نہ ہوندی یہ دو عیداں ہونیاں ہی نہیں سن. ہائے او سنیو کتھے بیٹھے ہو تسی، کیڑی تقریر سن دے ہو؟ اگر تریجی عید نہ ہوندی، ساڈا تے ایمان عید سے بھی تجھے بڑھ کے رتبہ ملا، اے ولادت کے دن تیری کیا بات ہے. عید سے بھی تجھے بڑھ کے رتبہ ملا، اے ولادت کے دن تیری
یہ کیا بات ہے تیری جولی میں ہر ایک سعادت پڑی تیری جولی میں ہر ایک سعادت پڑی اے سعادت کے دن تیری کیا بات حضرات توجہ کرو میں عرض پیا کرنا ادھر جناب والا حضرت آمینہ پاک فرماندیاں جدوں رب کائنات نے اے لال عطا فرمایا فرماندیاں نے جدوں دیواراں دے کولوں دی گزرنیاں درود و سلام دیاں آوازاں آوندیاں نے نبی آ کے مبارک بادیاں دیندے رہے ایک دن دروازہ کھڑکیا میں دروازہ کھولیا پوچھیا کون آواز آئی اے آمینہ مبارک ہوئے اے مبارک ہوئے میں پوچھیا بابا جی تسی کون ہو میں تینوں جان دی نہیں محلے وچ نظر نہیں آئے بابا بول کے کہندا اے آمینہ میں ابو البشر میں ابو البشر جدی بشارت دین آیا او خیر البشر بن کے آ رہا ابو البشراں جدی بشارت دینا آیا او خیر البشر بن کے آ رہا ہے حضرات توجہ کرو حضرت آمینہ پاک نو حضرت عبد المطلب نے بلایا بلا کے فرمایا بیٹی تیرے کولوں خوشبو آندے او لے آوندے نے اتر کتھوں لے آ کے لانی ہے حضرت آمینہ دیاں اکھاں وچ چتروں آ گئے رو کے کہندیاں بابا میں کدی باہر تے گئی نہیں اتر کتھوں لے آ کے لانے پر ایک گل ضرور ہے جدوں رب کائنات نے اے نور عطا فرمایا پتہ مینوں بھی کوئی نہیں خوشبوواں کتھوں آوندیاں خوشبوواں دے ہلے کتھوں آوندے نے حضرت